اندی جڑی اولاد اندے اعمال اس مرن والے تے پیش کیتے جاندے نے اللہ اکبر جس وقت انہاں دے اعمال انہاں تے پیش کیتے جاندے نے آخر دے اندر قبر دے اندر اگر اے بندہ اچھے اعمال کر رہا ہے اگر اے بندہ نیکیاں کر رہا ہے اگر اے بندہ اپنی زندگیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق گزار رہا ہے اگر اے بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حکم دا پابند ہے اللہ اکبر فَإِنْ كَانَ خَيْرًا اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَفَرِحُوا وَاسْتَبْشَرُوا اے خوش ہوندے نے راضی ہوندے نے اور کہندے کی نے قالوا اللہم اتمم علینا اللہم فضلک ورحمتک اے اللہ تیرا فضل اندے اتے اے اللہ تیرا اندے اتے تیری اندے اتے رحمت ہے کہ جیڑا اے ستے راستے تے چل رہا ہے اللہم اتمم علیکا اے اللہ اپنی اس نعمت نو اندے اتے پورا کر دے اگر اے بندہ جڑا فوت ہون والا ہے اندے ورثہ اندی اولاد اگر غلط راستے تے چل رہنے گمراہی دے اندر زندگی بسر کر رہنے گناہاں دی دل دل چوپن سو چکے ہیں اندے اعمال اس مرن والے تے پیش کیتے جاندے نے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پھر دعا کر دینے کہ اے اللہ اپنے اس بندے نو ہدایت عطا کر دے۔ اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں قاری محمد ذکریہ قصوری صاحب کو کہ وہ تشریف لائیں۔ قاری محمد ذکریہ صاحب۔ من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللہ
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين اور جو لوگ ایمان لائے واتبعتہم ذریتہم بإیمان اور ان کی اولادوں نے ان کی پیروی کی الحقنا بہم ذریتہم اسی انہاں دیاں اولاداں نو انہاں دے والدین دے نال ملا دیاں گے وما علتناہم من عملہم من شیء اور انہاں دے والدین دے اجر دے اندروں ثواب دے اندروں کسے چیز نو کم نہیں کیتا جائے گا کل امرئ بما کسب رہین اور ہر ایک انسان اپنے کمائے ہوئے اعمال دے عوض دے اندر گروی ہے۔ سامعین حضرات، عزت دے لائق ماں اور بہنوں اور بیٹیوں، اج دا درس قرآن اس چک دے اندر اللہ رب العالمین نے توفیق عطا فرمائی اور تھوڑے وقت دے اندر میں تساں حضرات دے سامنے چند ایسے اعمال بیان کراں گا کہ انسان مومن مسلمان فوت ہون والا
انہوں کیڑے کیڑے اعمال دا فوت ہون تو بعد اجر ملدا ہے، ثواب ملدا ہے۔ تو میرے پیارے بھائیو، عزیز ساتھیو، جیڑا بھی انسان اس دنیا دے اتے آیا اور خاص کر ایمان والے مسلمان انسان، انہاں دا اے دل کہ اسی دنیا دے اندر بھی کامیاب ہو جائیے اور آخرت دے اندر اور قبر والی زندگی دے اندر بھی اللہ تعالی سنو کامیابیاں عطا فرمائے۔ تو میرے پیارے بھائیو، عزیز ساتھیو، جیڑا بھی انسان اس دنیا دے اتے پیدا ہویا انہیں 3 مرحلیاں دے اندروں ضرور گزرنا۔ پہلا مرحلہ زندگی والا اور دوسرا مرحلہ موت تو بعد قبر والا، اور پہلے 2 مرحلیاں دی یقیناً انتہا موجود ہے، مگر آخری مرحلہ کہ جیڑا تیسرا مرحلہ قیامت والا، او لا متناہی، ان دی انتہا نہیں، مگر اللہ رب العالمین نے اس آخری مرحلے دے اندر کامیابی اور کامرانی اس انسان نو عطا کرنی کہ جس انسان نے اس دنیا دے اتے رہ کے اللہ احکم الحاکمین اور ان دے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے مطابق اور آپ دے حکم دے مطابق جس انسان نے اپنی زندگی بسر کیتی ہوئے گی، اور یقیناً انہاں 3 مرحلیاں دے بارے اللہ رب العالمین نے اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اعلان فرمایا۔ اللہ فرماندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارةً اخرى۔ تو اس واسطے میرے پیارے بھائیو، عزیز ساتھیوں، آؤ ذرا غور کریے کہ کامیابی کامرانی انسان نو کس طرح ملے گی۔ امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دیتے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عملهم من شیء کل امرئ بما کسب رہین۔ اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں کہ جیڑے لوگ ایمان لے آئے نے اسی انہاں لوگاں نو انہاں دیاں اولاداں نو انہاں دے نال ملا دیاں گے۔ کنہاں لوگاں نو؟ فرمایا کہ جیڑے ایمان لے کے آئے نا۔ آؤ میرے پیارے بھائیو، عزیز ساتھیو،
कामयाबी वास्ते सब तो पहली शर्त की होई कि ईमान लैके आना है। ते जिस वक्त ईमान लैके आ गए उस तो बाद अल्लाह रब्बुल आलमीन ने ऐलान फरमाया ना, अल्लाह फरमाते ने वत्तबाअतुहुम ज़ुर्रिय्यतुहुम बिईमान, और उन्हां दियां औलादां नूं असीं वालिदैन दे नाल मिला देंगे। आओ मेरे प्यारे भाइयों अजीज साथियों, इमामुल अंबिया हबीब खुदा महबूब किबरिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ना कि जेड़ा बंदा ईमान ले आया और इस बंदे ने अपनी सारी जिंदगी अकीदा तौहीद दे उत्ते गुजारी होएगी, इस बंदे नूं मौत आई होए ते अकीदा तौहीद दे उत्ते आई होए। आओ ना जरा गौर करे जे इमामुल अंबिया हबीब खुदा महबूब किबरिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे उत्ते अल्लाह ने कुरान नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने इन्नहु मन युशरिक बिल्लाहि फक़द हर्रमल्लाहु अलैहिल जन्नह। अल्लाह फरमाते ने कि जेड़ा बंदा शिरक दे उत्ते फौत हो गया, जेड़े बंदे ने अपने ईमान नूं शिरक दे नाल खलत मलत कीता होएगा, जिस बंदे दा अकीदा तौहीद नहीं होएगा और इस बंदे नूं मौत आंदी है ते शिरक दे उत्ते आए, अल्लाह फरमाते ने ऐसे बंदे दे उत्ते असी जन्नत नूं हराम कर दिता ना। मेरे प्यारे भाइयों अजीज साथियों, इस वास्ते इत्थों ये पता चलदा है ईमान लियान तो बाद इंसान नूं अपने अकीदा तौहीद दी हिफाजत करनी चाहिए। ईमान लियान तो बाद इंसान नूं अकीदा तौहीद दे उत्ते पक्का रहना चाहिए। अल्लाह दी कसम जिस वक्त इंसान इस दुनिया दे उत्तों अकीदा तौहीद ते चला जाए, अल्लाह दी कसम अल्लाह रब्बुल आलमीन फिर अपने ऐसे बंदे नूं जरूर बिजरूर जन्नत अता करनगे। ऐसे बंदे नूं कबर दे अंदर पैनूं अल्लाह रब्बुल आलमीन पिछों सदका ए साले सवाब वाला अता करदे रहन। अल्लाह रब्बुल आलमीन इस बंदे वास्ते जेड़ियां इन्ने नेकियां दुनिया दे उत्ते रह के कीतियां, जेड़ियां इन्ने नेकियां इस दुनिया दे उत्ते रह के कीतियां और जेड़े नेक अमाल कीते होणगे अल्लाह इनदे जाया नहीं करेगा। अगर इन्ने बंदे ने अपनी औलाद दियां तरबीयतां कीतियां होइयां, अगर इस बंदे ने अपनी औलाद नूं नेक बनाया होएगा, ए अल्लाह वाला कबर दे अंदर लेटिया अल्लाह रब्बुल आलमीन नूं कबर दे अंदर अजर सवाब अता कर रहे ने। आओ मेरे प्यारे भाइयों अजीज साथियों, सब तो पहली चीज़ की है कि ईमान लाना शर्त है, और दूसरी शर्त की है कि इंसान अकीदा तौहीद दे उत्ते फौत होया होए, और तीसरी शर्त की है आओ जरा गौर करे जे ए अल्लाह वाला ए मोमन बंदा जिस वक्त इस दुनिया तो जाए ना इंदे जिम्मे किसी किस्म का कर्ज ना होए। अगर ये बंदा दुनिया तो जा रहा है तो अपने आहलो अयाल नूं अपने बूरा साह नूं इस चीज़ दियां वसीयतां करके जांदा है कि मेरे तो बाद मेरा कर्ज अदा कर दिया जे, और इंदे बूरा साह इंदा कर्ज अदा कर देंदे ने। अल्लाह दी कसम अल्लाह रब्बुल आलमीन उस बंदे नूं कबर दे अंदर पैनूं इंदे दर्जात बुलंद करते रहंदे ने। कबर दे अंदर पैनूं अल्लाह रब्बुल आलमीन अपने ऐसे बंदे नूं सुकून अता कर देंदे ने। बुरा सा जेड़े अगर अपने उस फौत होने वाले प्यारे दी वसीयत नूं पूरा कर देने। आओ जरा गौर करे जे बुखारी शरीफ दी रवायत मौजूद है, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने एक जनाजा लाया गया। आप अलैहिस्सलातु वस्सलाम नूं
بلایا گیا اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم اس صحابی رسول دا جنازہ پڑھان واسطے محبوب صلی اللہ علیہ وسلم تشریف لا چکے نے آپ علیہ السلام فرماندے نے حل علیکم دینن میرے پیارے صحابہ حل علیہ دینن کیا اس بندے ہوتے کسی قسم دا قرض تا نہیں موجود ہے صحابہ نے کیا ہاں اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم جی ان دے ہوتے قرض موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فصلو صاحبکم میرے صحابہ تسی اندہ جنازہ پڑھ لو میرے صحابہ تسی اندہ جنازہ پڑھ لو محبوب صلی اللہ علیہ وسلم نے جنازہ پڑھان تو انکار کر دیتا آؤ نا میرے پیارے بھائیو عزیز ساتھیو امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی اس صحابی رسول دا قرض میں ادا کر دیاں گا اللہ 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 محبوب صلی اللہ علیہ وسلم نے اندہ جنازہ پڑھا دیتا دوسرے دن حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو جا کے دسیا اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی میں تو آٹے پیارے صحابی دا قرض ادا کر دیتا ہے تے جڑے الفاظ محبوب صلی اللہ علیہ وسلم نے بیان کیتے ہیں ذرا ان الفاظ تے غور کرینا آقا علیہ السلام فرماندے نے الان بارادت جلدو میرے پیارے صحابی اس مرن والے دا جسم ہون ٹھنڈا ہویا نا کی مطلب اے بندہ پہلے جنت دے اندر جان تو رکاوٹ بن چکیا سی اندہ قرض رکاوٹ بن چکیا سی اے بندہ جنت دے اندر نہیں جا تھکیا اللہ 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 آؤ میرے پیارے بھائیو عزیز ساتھیو آج تسی اور میں اپنا محاسبہ کریے آج تسی اور میں لوگاں دے کنے حق کھا لے لوگاں دے ہوتے ظلم کر دیا لوگاں دے جناب طرح طرح دے معاملات دے اندر اسی اپنا خود انوال ہو کے لوگاں دے جناب مالاں نو ہڑپ کر لیا ساری زندگی لوگاں دے مالاں نو کھاندا رہا ساری زندگی نجائز لوگاں دے ہوتے ظلم کردا رہا مال کٹھا کر کے اے جناب ساری زندگی عیاشیاں کردا رہا تے جس وقت فوت ہو گیا پھر اندے پچھلے اندے ورثا جس طرح مرضی اندے واسطے صدقہ خیرات کرن اللہ دی قسم انہوں اجر ثواب نہیں ملنا اللہ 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 اگر کسی دا حق دبایا تے اج دی زندگی دے اندر اج اللہ نے تینوں موقع عطا کیتا ہے ان دا حق واپس کر دے اگر کسی دی وراثت نو ہڑپ کیتا ہے کسی بیٹی تے کسی بہن دی وراثت دوں غلط نجائز طریقے دے نال استعمال کر رہے ہیں تے انہوں واپس کر دے نہیں تا اتنی دیر تک جنت دے اندر نہیں جا سکدا آؤ ذرا غور کرے آجے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام دے پیارے صحابی سیدنا محمد بن جاش رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھے ساں آپ علیہ السلام اپنے صحابہ دے اندر موجود نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اس طرح اپنا سر مبارک آسمان دی طرف اٹھایا پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنا سر تھلے کیتا آقا علیہ السلام نے اپنا ہاتھ اس سجا ہاتھ دایاں ہاتھ اپنی پیشانی دے اتے رکھ لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ اللہ نے بڑا سخت حکم نازل کر دیتا ہے میرے صحابہ اللہ نے بڑا سخت حکم نازل کر دیتا ہے صحابہ خاموش نے حضرت محمد بن جاش رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے اسی
دوسرے دن پیغمبر صلی اللہ علیہ وسلم نو پوچھیا اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی کیڑا حکم اللہ رب العالمین نے آسمان تو نازل کیتا ہے؟ آقا علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ ایک بندہ اللہ دے راستے دے اندر شہید کر دیتا جائے، دوبارہ پھر زندگیاں مل جان، دوبارہ پھر زندہ ہو جائے، پھر دوبارہ شہید کر دیتا جائے، پھر زندگی مل جائے، پھر شہید کر دیتا جائے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے پیارے صحابہ اگر اس بندے نے قرض ادا کرنا ہے تے اندے جنت دے اندر جان واسطے اندہ قرض رکاوٹ بن جائے گا، اے بندہ جنت دے اندر داخل نہیں ہو سکے گا۔ آؤ ذرا غور کرو نا میرے پیارے بھائیو عزیز ساتھیوں، اج اسی لوگاں کولوں قرض اٹھا کے، اج اسی لوگاں کولوں ادھار پیسے لے کے اسی ہڑپ کر جانے اگو طرح طرح دیاں گلاں کرنے اگر تیرے کول طاقت ہے تے میرے کول قرض لے کے واپس لو، میرے کول قرض لے کے ویکھ تے صحیح نا، اگوں نوں باتاں کرنے اگوں نوں پریشان کرنے میرے پیارے بھائیو عزیز ساتھیوں قرض کوئی عام چیز نہیں، جتنی دیر تک انسان قرض ادا نہیں کرے گا اتنی دیر تک انسان قبر دے اندر بھی سکون نہیں ملے گا، جنت دے اندر بھی داخل نہیں ہو سکے گا۔ آؤ ذرا غور کرے آجے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اوہ دمدان لگن والا اپنے بیٹے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ وصیتاں کر دینے اے میرے پیارے بیٹے میرے اتے قرض موجود ہے، میرے شہید ہون تو بعد میرا قرض ادا کر دینا، آ تیریاں نو پہنا تیریاں نو جڑیاں پہنا نے انہاں دا خیال کرنا، انہاں دے سر دے اتے دست شفقت رکھنا۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے اپنے لخت جگر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ وصیتاں کر کے جنگ احد دے اندر شامل ہو گئے اور اللہ دا کرنا ایسا ہویا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتے جاندے نے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے انہاں دے بیٹے اللہ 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 انہاں دے وفات تو بعد انہاں دی شہادت تو بعد اپنے باپ دی زندگی دے بارے اپنے باپ دی ذات دے بارے آوازاں نہیں کسیاں، اپنے باپ دے قرض دے بارے کسے قسم دے کوئی تانو تشنیاں نہیں کیتیاں بلکہ خلوص نیت نال اپنے باپ دے قرض اتارن واسطے محنت کر دینے۔ ایک دن ایسا ہویا یہودیاں کولوں انہاں دے باپ نے قرضہ لیا سی، اے بار بار آن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ پریشان پیا کر دینے۔ محبوب صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت جابر پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عدالت دے اندر آئے اور آ کے کیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی تسی آؤ میرے گھر دے اندر تانوں دیکھ کے لوگ میرے نال نرمی والا معاملہ کرنگے۔ محبوب صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے پیارے جابر کیا تیرے گھر دے اندر کھجوراں موجود نے؟ فرمایا ہاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی چند کھجوراں موجود نے، مختلف قسم دیاں موجود نے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے پیارے صحابی انہاں کھجوراں نو علیحدہ علیحدہ ڈھیر لگا دے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم جابر دے گھر دے اندر چلے گئے، ادھروں یہودیاں نے محبوب صلی اللہ علیہ وسلم نو دیکھیا جابر دے نال ہور سختی کرنی شروع کر دیتی۔ آپ علیہ الصلوۃ والسلام نے ایک کھجوراں دے ڈھیر دے تے تین چکر لگائے، تین چکر لان تو بعد محبوب فرماندے نے او میرے پیارے جابر جا انہاں لوگاں نو سد کے لے کے آ جنہ تیرے والد محترم کولوں قرضہ لینا سی۔ اللہ اکبر۔ جابر رضی اللہ تعالیٰ عنہ نے مدینے دیاں گلیاں دے اندر آوازیں لگانے شروع کر دیتے، لوگ کٹھے ہو گئے، آپ صلی اللہ علیہ وسلم قرض دے رہنے اور جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ رب العالمین نے
محبوب صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اندروں اے معجزہ ظہور فرمایا کہ ساریاں دے قرض اتر گئے تے کھجوراں دے اندر کمی نہیں آئی۔ میرے پیارے بھائیو عزیز ساتھیو، جس وقت انسان اپنے ورثاء دا، جس وقت انسان اپنے والدین دا قرض عطا کرن واسطے انہاں دی نیت خالص ہوئے، نیتاں دے اندر اخلاص ہون، اللہ رب العالمین پھر اس طرح آسانیاں پیدا کر دیندے نے۔ آؤ ذرا غور کرو نا میرے پیارے بھائیو عزیز ساتھیو، امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے اذا مات الانسان انقطع عنہ عملہ الا ثلاث۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ جس وقت بندہ فوت ہو جاندا ہے اندا اعمال دا جڑا انقطاع ہو جاندا ہے، اندے اعمال کٹ جاندے نے اور اندا تعلق دنیا تو مک جاندا ہے، اندا تعلق عالم برزخ دے نال بن جاندا ہے۔ اللہ اللہ اللہ، آؤ ذرا غور کرے آجے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جس وقت بندہ فوت ہوندا ہے اندے نال تین چیزاں جاندیاں نے، ایک اندے اہل و عیال جاندے نے، اندے گھر والے جاندے نے، دوسرا اندا مال جاندا ہے اور تیسرے اندے اعمال جاندے نے۔ دو چیزاں واپس لوٹ آندیاں نے، اندے اعمال جڑے نے زندگی دے اندر کمائے نے، چاہے نے نیکیاں کیتیاں نے، چاہے نے گناہ کیتے نے، چاہے نے اپنیاں زندگیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت گزاریاں نے، چاہے نے اپنیاں زندگیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی گستاخی دے اندر گزاریاں نے، اندے اعمال نال چلے جاندے نے۔ اللہ اللہ اللہ، آذرا غور کریں محبوب صلی اللہ علیہ وسلم دے فرمان تے آقا علیہ الصلوۃ والسلام فرمان نے میرے صحابہ اللہ رب العالمین نے آخرت اور دنیا نو اس انداز دے نال جوڑیا ہے، جس وقت انسان دنیا تو چلا جاندا ہے، انسان فوت ہو جاندا ہے، اے صاحب ایمان جڑے اندے تو پہلے فوت ہوئے ہوندے نے، جس وقت ایمان والا دنیا انہاں دے کول جاندا ہے، اے جا کے سوال کردے نے اے ایمان والیا، اے مومن انسانا دسنا جڑا فلاں بندہ ہے اندا کی حال ہے، جڑا فلاں بندہ ہے انہیں کیا شادی کر لئیے کہ نہیں، اس طرح دیاں گلاں باتاں ہوندیاں نے۔ اے بعد چو فوت ہون والا مومن انسان کہندا ہے اللہ اکبر، او فلاں بندہ بھی میرے تو پہلے فوت ہو چکیا ہے، فلاں بندہ بھی میرے تو پہلے فوت ہو چکیا ہے۔ اے صاحب ایمان جڑے اندے تو پہلے فوت ہوئے نے اے کہندے نے کہ ساڈے نالوں دی ملاقات نہیں، ایتھوں اے پتہ چلدا ہے اللہ رب العالمین نے انہوں جہنم دے اندر سٹ دیتا ہے، اللہ رب العالمین نے ان دا مقام ان دی جڑی جگہ اللہ رب العالمین نے جہنم بنا دیتی ہے۔ اللہ اکبر، اللہ رب العالمین نے ان دے اتے اپنی رحمت نو ان رحمتوں محروم کر دیتا ہے۔ آؤ ذرا غور کرے اجے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے سے آبی بیان فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما اعمالکم تاردون علی قاربکم، انما اعمالکم تاردو اقاربکم وشعائرکم من اخل الاخرۃ فإن کان خیرا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اندے جڑے ورثاء اندی جڑی اولاد اندے اعمال اس مرن والے تے پیش کیتے جاندے نے۔ اللہ اکبر، جس وقت انہاں دے اعمال انہاں تے پیش کیتے جاندے نے آخر دے اندر قبر دے اندر اگر اے بندہ اچھے اعمال کر رہا ہے، اگر اے بندہ نیکیاں کر رہا ہے، اگر اے بندہ اپنیاں زندگیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت
سنت دے مطابق گزار رہا ہے۔ اگر یہ بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حکم دا پابند ہے، اللہ اکبر، فَإِنْ كَانَ خَيْرًا، اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَفَرِحُوا وَاسْتَبْشَرُوا، اے خوش ہوندے نے، راضی ہوندے نے، اور کہندے کی نے قالوا اللہم اتمم علینا، اللہم فضلک ورحمتک، اے اللہ تیرا فضل اندے اتے، اے اللہ تیرا اندے اتے، تیری اندے اتے رحمت ہے کہ جیڑا اے ستے راستے تے چل رہا ہے، اللہم اتمم علیکا، اے اللہ اپنی اس نعمت نو اندے اتے پورا کر دے۔ اگر اے بندہ جڑا فوت ہون والا ہے، اندے ورثہ، اندی اولاد اگر غلط راستے تے چل رہنے، گمراہی دے اندر زندگی بسر کر رہنے، گناہاں دی دل دل جو پھنسو چکے ہیں، اندے اعمال اس مرن والے تے پیش کیتے جاندے نے، محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پھر دعا کر دینے کہ اے اللہ اپنے اس بندے نو ہدایت عطا کر دے۔ اس واسطے میرے پیارے بھائیو عزیز ساتھیو، جڑے بندے جڑے مومن انسان فوت ہو چکے نے، جڑے عزیز و اقارب فوت ہو چکے نے، انہاں نو بھلایا نہ کر، انہاں نو یاد رکھیا کر، انہاں نو اپنی دعاواں دے اندر یاد رکھیا کر، انہاں نو اپنی عبادتاں دے اندر یاد رکھیا کر۔ ذرا غور کری، پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس وقت بندہ فوت ہو جاندہ ہے، اندے اعمال جڑے کٹ جاندے نے، سوائے 3 قسم دے عمل کہ جنہ دا انو اجر و ثواب قبر دے اندر پہنو بھی ملدا ہے۔ اللہ اکبر، اندے وچوں پہلی چیز کی ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او صدقۃ جاریہ، وفی روایت صدقۃ تجری لہ، اے صدقہ جاریہ جڑا بندہ اپنی زندگی دے اندر کر کے گیا ہے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو بہترین صدقہ اس انسان دی اولاد ہے۔ اگر اے بندہ مرن والا دنیا دے اتے جس وقت موجود سی، 5 ٹائم مسجد دے اندر آندا سی، اپنی اولاد نو، اپنے بیٹے ہنو، چھوٹے چھوٹے ننے منے بیٹے ہنو اپنی انگلی دے نال لگا کے مسجد دے اندر لے کے آندا سی۔ جس وقت فوت ہو جاندہ ہے، محبوب صلی اللہ علیہ وسلم فرماندے نے اندے تو بعد اندی اولاد مسجد دے اندر ہاں دی، اندے تو بعد اندی اولاد نیک کم کر دی، اندے مرن تو بعد اندی اولاد قرآن و حدیث دا مطالعہ کر دی، قرآن و حدیث دی تلاوت کر دی۔ اللہ رب العالمین اپنے اس بندے نو قبر دے اندر پہنو اندے واسطے اجر و ثواب دا اللہ رب العالمین ذریعہ بنا رہے نے۔ اس واسطے میرے پیارے بھائیو عزیز ساتھیوں، اپنی اولاد دی تربیت کر کے چلا جا۔ اللہ اللہ اللہ، اے نہیں کہ تیرا باپ بڑا نیک ہے اور تیرا باپ فوت ہو جائے، تیرے والدین فوت ہو جان، اس تو بعد تو اپنی زندگی اپنی مرضیاں دے نال گزارنیاں شروع کر دیں، اس تو بعد تو دنیا دا سب تو بڑا ترین بدماش بن جائیں، اپنی عجاشیاں دے اندر مگن ہو جائیں۔ نہ میرے پیارے بھائیو عزیز ساتھیوں، جس وقت تو گمراہی والی زندگی گزارے گا، جس وقت عیاشیاں والی زندگی گزارے گا، قبر دے اندر پہنوں تیرے باپ نو اللہ رب العالمین ثواب عطا نہیں کرن گے، اجر عطا نہیں کرن گے۔ اللہ اکبر، اس واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او صدقۃ جاریہ، اللہ اکبر، اس بندے نے اپنی زندگی دے اندر کوئی مسجد بنوا دیتی، اس بندے نے اپنی زندگی دے اندر کوئی کتاب لکھ دیتی دین دے متعلق، اس بندے نے اپنی زندگی دے اندر کوئی دینی کتاب چھپوا دیتی، اور اس بندے نے اپنی زندگی دے اندر اللہ اکبر دین والا کوئی کم کر دیتا۔ اللہ اللہ اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ اس بندے نو قبر دے اندر پہنوں اندے واسطے صدقہ جاریہ بنا دیندے نے۔ اس واسطے اللہ اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين۔
اللہ رب العالمین فرماندے نے کہ جنہ لوگ نے ایمان لے آندے پھر انہاں دیاں اولاداں اپنے والدین دے نقش قدم تے چل دیاں نے انہاں دیاں اولاداں جس طرح والدین نے کی کر دے سی جس طرح والدین دی محبت اللہ دے گھر دے نال سی جس طرح والدین دے دلاں دے اندر اللہ رب العالمین نے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اس محبت نو پا دیتا اسی طرح انہاں دیاں اولاداں وی اپنے والدین دے نقش قدم تے چل دیاں نے اللہ فرماندے نے اسی انہاں دے والدین نو اور انہاں دیاں اولاداں نو جنت دے اندر اکٹھیاں کر دیاں گے اللہ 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 نال اللہ اعلان فرما رہے نے وما علتناہم من عملہم من شیء اسی انہاں دے والدین دے اجر و ثواب دے اندروں کسے قسم دی کمی نہیں کران گے اگر انہاں دیاں اولاداں گھٹ نیکیاں کر رہیاں نے انہاں دیاں اولاداں اپنے والدین دے مطابق اتنے نیک نہیں تقوی والے نہیں پھر بھی کوشش کر دینے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زندگی آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق زندگی گزر جائے اللہ اکبر اللہ رب العالمین انہاں دیاں اولاداں نو وی اوہی مقام تے شان عطا کر کے والدین اور اولاد نو جنت دے اندر اکٹھیا کر دین گے آنا میرے پیارے بھائیو عزیز ساتھیو اس واسطے اپنی اولاداں دیاں تربیتاں کر لا اگر تو قبر دے اندر پیا ہوئے تے پچھو تیری اولاد نیک عمل کرے اللہ رب العالمین جنت دے اندر تیرے درجے بلند کر دے اللہ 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 ذرا غور کر پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان تے آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث تے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندے دا جس وقت اچانک اللہ رب العالمین جنت دے اندر درجہ بلند کر دینے اے بندہ اپنے رب کو سوال کر دے اے اللہ میں کوئی عمل نہیں کیتا سی جن دی وجہ تو اللہ جی میں نو آ مقام عطا کر دیتا اے اللہ رب العالمین میں نو یہ شان کیوں عطا کر دیتی ہے میرا جنت دے اندر مقام کیوں بلند کر دیتا ہے اللہ فرماندے نے میرے مرے بندے تیری جان تیرے دنیا تو آن تو بعد تو اپنی نیک اولاد چھڑ کے آیا نا آج تیری اولاد نے تیرے واسطے ہاتھ چک کے دعا کی ہے اس واسطے اپنی دعاواں دے اندر اپنے والدین نو یاد کریا کر اپنے پیارے نو یاد کریا کر یاد رکھ لو اگر آج اپنے پیارے نو تو بھول گیا نا اپنے مرن والے والدین نو تو بھلا دیتا ہے تے تیری میری واری بھی آن والی ہے تینوں مینوں بھی ساڈے تو بعد جڑے ساڈے ورثا نے وہ بھی اسی طرح ہی بھول جان گے اسی طرح ہی فراموش کر دین گے اس واسطے اپنے عزیز پیارے رشتہ داراں نو بھولیا نہ کر اپنے والدین نو اپنی دعاواں دے اندر یاد کریا کر اللہ اکبر تے اپنے رب کولوں دعا کریا کر ربنا اغفر لی والی والدیا ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب اس واسطے اپنی دعاواں دے اندر اپنے والدین نو یاد کریا کر ذرا غور کریں پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی آیا اور آ کے کہندا ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی میرے والد محترم اچانک فوت ہو چکے نے اور میرے والد محترم نے کسی قسم دی کوئی وصیت نہیں کیتی مگر انہیں اپنے ترکے دے اندر کچھ مال چھڈیا مال چھڈ کے گیا اے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم جی میں دسو نا کیا میں ان دی طرفوں مال صدقہ کراں میرے باپ نو فائدہ ہوئے گا کہ نہیں آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے پیارے صحابی اللہ رب العالمین تیرے باپ نو اجر و ثواب عطا کرن گے اے جڑا صدقہ تو اللہ دے راستے دے اندر دیں گا اللہ تعالیٰ قبول فرما کے تیرے والدین نو جنت دے اندر اللہ مقام عطا کرن گے ذرا غور کرنا امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئے اور آ کے کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی میری والدہ فوت
فوت ہو گئی ہے، میں اپنی والدہ دی طرفوں کوئی نیکی کرنا چاہنا، میں دسو نا سب تو افضل صدقہ کیڑا ہے؟ محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پیارے صحابہ، میرے پیارے صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جی، سب تو افضل صدقہ اے وے کہ تو لوگاں واسطے پانی دا کنواں لگوا دے۔ میرے پیارے بھائیو عزیز ساتھیو، اگر اللہ رب العالمین نے تینوں طاقتاں عطا کیتیاں نے، اگر اللہ رب العالمین نے تینوں مال عطا کیتا ہے، اپنے والدین دی طرف لوگاں واسطے انتظام کر دیا کر، اپنے دائیں بائیں، اپنے جناب سجے کھبے، اگر کوئی غریب انسان تیرے گھر دے نال موجود ہے، انہاں دے گھر دے اندر پانی والا پمپ لگوا دے، کتے جناب پانی دا فلٹر دی ضرورت ہے، آج کر پانی دا عام مسئلہ چل رہا ہے، ہر جگہ پانی خراب ہے۔ اللہ تعالیٰ نے اگر تینوں توفیقاں عطا کیتیاں نے، اگر اللہ رب العالمین نے تینوں مال عطا کیتا ہے، اپنے والدین دی طرفوں پانی دا فلٹر لگوا دے۔ اللہ اکبر، ذرا غور کرنا، امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی بیان فرماندے نے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ کسی مسلمان علاقے دی سرحد دے اتے پیرا دیندا ہے، اللہ رب العالمین اس بندے نو اجر و ثواب عطا کر دینے، ایک مہینے دے روزیاں دا اور ایک مہینے دے قیام دا ثواب عطا کر دینے۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ دنیا تو فوت ہو جاندا ہے، اللہ رب العالمین نو اتنا اجر عطا کر دینے، اللہ رب العالمین قبر دے فتنے تو محفوظ فرما دیندے نے، اور قیامت تک اللہ رب العالمین اس بندے نو اجر و ثواب عطا کر دے رہندے نے۔ اللہ اکبر، ذرا غور کرنا، امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، اللہ رب العالمین دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول ایک عورت آئی اور آ کے کہنے لگی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی، میرے باپ دے اتے حج فرض سی، میرے باپ نے حج نہیں کیتا، کیا میں ان دی طرفوں حج کراں کہ نہ کراں؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے پیاری صحابیہ، اگر تیرے والد محترم دے اتے قرض موجود ہوندا تو ہوندا قرض ادا کرنا سی کہ نہیں؟ فرمایا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی میں اپنے والد دا ضرور قرض ادا کراں۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرے پیاری صحابیہ پھر اللہ زیادہ حقدار ہے کہ اللہ دا قرض ادا کیتا جائے، تو اپنے والد محترم دی طرفوں حج کرنا۔ اس واسطے میرے پیارے بھائیو عزیز ساتھیو، اتھوں یہ پتہ چلدا ہے اگر کسی جناب ساتھی دے اتے، کسی عزیز و اقارب دے اتے، کسی رشتہ دار دے اتے حج فرض ہے، ان دی طرفوں حج کرنا۔ اللہ اکبر، اگر کوئی پیارا فوت ہو گیا ہے ان دے اتے روزے فرض سی، اور روزے کسی وجہ تو نہیں رکھ سکیا، ان دی طرفوں روزے رکھنا۔ اللہ اللہ اللہ، ذرا غور کرنا، امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاث او صدقۃ جاریہ او علم ينتفع به۔ اور دوسرا نمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسری اے چیز کہ اس بندے نے زندگی دے اندر کسی نو علم پڑھا دیتا ہوئے، اس بندے نے زندگی دے اندر کسی نو علم سکھا دیتا ہوئے، اپنی زندگی دے اندر کسی نو قرآن مجید یاد کروا دیتا ہوئے، قرآن مجید پڑھا دیتا ہوئے، حدیث دی کتاب پڑھا دیتی ہوئے، اللہ اللہ اللہ، اور کسی نو کوئی ہنر سکھا دیتا ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو بہترین عمل اے وے کہ سب تو اعلیٰ عمل اے وے کہ کسی نو انسان تعلیم دے دے، کسی نو انسان قرآن مجید پڑھا دے۔ اللہ اکبر، اس واسطے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ، کہ نادے لوگو تواڈے وچوں سب تو بہتر ہووے کہ جڑے قرآن مجید پڑھتے ہیں، قرآن مجید پڑھاندے ہیں۔ اللہ اکبر، آؤ ذرا غور کرے اجے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو قرآن مجید دی تلاوت سکھا دے. آپ علیہ السلام نے فرمایا میرے پیارے صحابہ سب تو بہترین تواڈے اندروں جڑا قاری ہے ابی بن کعب ہے، اندے کولوں قرآن مجید سیکھیا کرو، اندے کولوں قرآن مجید دی تلاوت سنیا کرو. اللہ اکبر. ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان موجود ہے. آسمان تو جبریل علیہ السلام آئے، فرمایا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی ابی بن کعب کولوں تلاوتاں سنو نا. محبوب صلی اللہ علیہ وسلم نے خود تلاوتاں سنیاں. اس واسطے میرے پیارے بھائیو عزیز ساتھیو اپنی اولاداں نوں قرآن مجید پڑھایا کرو، اپنی اولاداں نوں قرآن مجید دا ترجمہ سکھاؤ، اپنی اولاداں نوں دین دا علم سکھاؤ. اگر چاہندے جے کہ مرن تو بعد اللہ تعالیٰ ساڈیاں قبراں ٹھنڈیاں کر دے، اگر چاہندے جے کہ مرن تو بعد اللہ رب العالمین ساڈے واسطے ایصال ثواب دا ذریعہ بنا دے، پھر اپنی اولاداں نوں نیک بنا لو، پھر اپنی اولاداں نوں دین دی تعلیم دلا دو. اللہ اکبر. اے دنیاوی تعلیم دے اندر انسان نیک نہیں بندا میرے پیارے بھائیو عزیز ساتھیو. اے دنیاوی زندگی دی تعلیم جڑی ہے نا اس دنیا دے اوتے رہ جانی ہے، مگر دین والی تعلیم ایندا تینوں وی ثواب ہے. تیرے جناب بعد والا جڑا اولاد ہے اینوں وی اجر و ثواب ہے. اللہ اکبر. آ ذرا غور کرنا امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او ولد صالح یدعو لہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جن دی نیک اولاد ہے اے انسان واسطے صدقہ جاریہ ہے. اس واسطے اپنی اولاداں دی خاص کر اس دور دے اندر انسان نو تربیت کرن دی ضرورت ہے. اپنی اولاداں نو صحیح راستے دے اتے لے کے آؤ. یہ دنیاوی تعلیم صرف دنیا دے معاملات واسطے، دنیا دے روزگار واسطے اسی جناب مسجد نو پیچھے کر دیتا ہے. مسجد جو بیٹا جائے یا نہ جائے کوئی پرواہ نہیں، قرآن مجید پڑھے یا نہ پڑھے کوئی پرواہ نہیں. اگر ایک دن بیٹا ایک دن بیٹی سکول دے اندر نہیں گئی تے اسی جتی چوک لینے ہاں کی اسی فیساں دے رہے ہاں، اسی تیرے واسطے رکشے دا انتظام کیتا ہے، اسی اتنا کھجل ہو کے محنت مزدوری کر کے تیری تعلیم دے اتے خرچ کر رہے ہاں. میرے پیارے بھائیو عزیز ساتھیو جتنا مرضی مال تو اپنی اولاد دے اتے دنیاوی تعلیم واسطے خرچ کر اندہ تینوں اجر و ثواب نہیں ملے گا، یہ تیرے واسطے فائدہ مند نہیں ہوئے گا. اگر چاہنا ہے کہ قبر دے اندر تیرے واسطے ایصال ثواب دا ذریعہ بن جائے پھر اپنی اولاد نو قرآن مجید دی تعلیم دے، حدیث دی تعلیم دے. میرے پیارے بھائیو عزیز ساتھیو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک انسان اپنی زندگی دے اندر ایک درخت لگاؤں ہے پھلدار جا کوئی فصل لگاؤں ہے اندر اندروں پرندے کھاندے نے، اندر اندروں انسان کھاندے نے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اندے واسطے صدقہ جاریہ ہے. اگر انسان اپنی زندگی دے اندر کوئی مسجد بنا گیا ہے، کوئی مدرسہ بنا گیا ہے، اللہ رب العالمین دا اے بندہ فوت ہو جاندہ ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اندے واسطے صدقہ جاریہ ہے. اگر مسجد بنان دے پیسے موجود نہیں اللہ اکبر اللہ دے گھر دے اندر حصہ ہی پا دے، اے تیرا ایک ایک روپیہ کل قیامت دے دن تینوں پتہ چلے گا کہ اللہ رب العالمین تیرا یہ قبول فرما کے جس وقت تینوں عزتاں دے نال جنت عطا کرے گا پھر اس وقت تو سمجھے گا کہ اللہ رب العالمین کو مینوں اللہ ٹائم دے دے میں دنیا تے جا کے اپنا مال خرچ کراں. جویں اللہ رب العالمین نے اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اعلان کیتا ہے جس وقت انسان نو موت آندی ہے نا فرشتہ کول آ جاندا ہے تے پھر انسان کہندا ہے کہ اللہ میں تھوڑی جی مہلت دے دے. اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون. اللہ کہندا ہے ہن میرے بندے مہلتاں مک گئیاں نے. اللہ انسان کہندا ہے فاصدق وکم من الصالحین. اے اللہ مینوں ٹائم دے دے، مینوں مہلت دے دے، میں اپنے مال دے اندروں صدقہ خیرات کر کے میں نیک لوگاں دے اندر شامل ہو جاواں. میرے پیارے بھائیو عزیز ساتھیو اس واسطے اللہ رب العالمین کو دعا ہے اللہ رب العالمین کو جو کوئی سنیا سنایا اللہ تعالی عمل کرن دی توفیق عطا فرمائے. اگر بیان دے اندر کسی قسم دی کوئی کمی کوتاہی ہو گئی تو اللہ رب العالمین معاف فرمائے.
فرمائے۔ اور میرے پیارے بھائیو عزیز ساتھیو، تسی جان دے جے کہ اس مسجد دے اوپر ایک حال 50 ضربے 15 تقریباً 700 فٹ بندا ہے، اوندا لینٹر پانا ہے، اندہ لینٹر پانا اور اندے واسطے سیمٹ بجری اور ریت سریا ہر ایک چیز چاہیے، تقریباً 7 لاکھ روپیہ بنتا ہے۔ سارے ساتھی اندے نال اپنا مسجد نال بڑھ چڑھ کے تعاون کرو، اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ اور دعا کرو کہ جس انسان نے یہ مسجد کی جگہ وقف کی تھی حاجی محمد اشرف مرحوم صاحب، اللہ تعالیٰ ان دی قبر نو نور نال منور فرمائے، اللہ تعالیٰ ان دی قبر نو جنت الفردوس دے باغاں دے وچوں باغ بنائے، اور حاجی محمد اشرف اور ان دے اہل و عیال ان دے ورثاء نو اللہ رب العالمین آون والیاں تنگیاں پریشانیاں تو محفوظ فرمائے۔ اور اللہ رب العالمین کو دعا ہے کہ جتنے بھی مسلمان مومنین مسلمان انسان فوت ہو چکے ہیں انہاں واسطے بھی دعا کرو، اللہ تعالیٰ انہاں دا اگلا جہان بہتر بنائے۔ اور اللہ رب العالمین کو دعا کریے کہ اللہ جیڑی زندگی باقی رہ گئی ہے سانو صحیح معنی دے اندر پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت اور آپ دے طریقے تے چلن دی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب لک الحمد کما ينبغی لجلال وجهک وعظیم سلطانک، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ الف لام میم، اللہ لا الہ الا هو الحی القیوم وعنت الوجوہ للحی القیوم، یا حی یا قیوم برحمتک استغیث۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت تعالی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللهم اشف مرضانا ومرضى المسلمين، اللهم اشفهم بشفائك وداوهم بدوائك، اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم۔ اے اللہ جتنے بھی مسلمان اپنے گھراں دے اندر ہسپتالاں دے اندر بیمار لاچار نے سب نو شفائے کاملہ عاجلہ نافعہ عطا فرما۔ اے اللہ جتنے ساتھی آئے بیٹھے نے، جتنیاں ماواں بہناں آئیاں بیٹھیاں نے، اے اللہ سب دے دلاں دے نیک ارادیاں نو پورا فرما۔ اے اللہ سب دے دلاں دے نیک مراداں نو پورا فرما۔ اے اللہ ساڈے جا گناہگار کوئی نہیں، تیرے جا بخشنہار کوئی نہیں۔ اے اللہ اپنی رحمت نہ ساڈے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما کے جنت الفردوس عطا فرما۔ اے اللہ رانا محمد اشرف مرحوم اللہ تیرے کول پہنچ چکے، اللہ اپنی رحمت نے انہاں دی قبر نو نور نال منور فرما۔ اے اللہ انہاں دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما۔ اے اللہ انہاں دے اہل و عیال نو مزید دنیا دے اندر رہ کے دین دی اللہ دین دی اشاعت واسطے انہاں نو دین دے اوتے پیسہ دولت خرچ کرن دی توفیق عطا فرما۔ اے اللہ جتنے بھی مومن بندے بندیاں فوت ہو چکے نے سب نو معاف فرما۔ اے اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا۔ اے اللہ ساڈیاں اولاداں نو ساڈے واسطے صدقہ جاریہ بنا۔ اے اللہ ساڈیاں اولاداں نو ساڈے واسطے صدقہ جاریہ بنا۔ اے اللہ ساڈے والدین نو معاف فرما۔ اے اللہ ساڈے والدین نو معاف فرما۔ اے اللہ ساڈے جتنے بھی عزیز و اقارب فوت ہو چکے نے اپنی رحمت نہ انہاں نو معاف فرما۔ اے اللہ ساڈے جڑے اساتذہ کرام فوت ہو چکے نے اپنی رحمت نہ انہاں دیاں قبراں نال منور فرما۔ اللهم انا نسألك الثبات في الامر والعصمة الرشد ونسألك شكر نعمتك وحسن عبادتك ونسألك خيرا ما تعلم۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا وآتنا ولا تحرمنا وآثرنا ولا تؤثر علينا وارزنا وارزقنا۔ اللهم يا مقلب القلوبنا ثبت قلوبنا على دينك، اللهم يا مصرف القلوبنا صرف قلوبنا على طاعتك۔ اے اللہ دکھیاں دے دکھڑیاں دور فرما۔ اے اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما۔ اے اللہ ضرورت منداں دیاں ضرورتاں نو پورا فرما۔
اے اللہ دنیا دی زندگی دے اندر کسی درد محتاج نہ کرنا اے اللہ دنیا دی زندگی دے اندر کسی درد محتاج نہ کرنا اے اللہ ساری ضروریات زندگیاں اپنے خزانے چ پوریاں فرما اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اے اللہ ساڈیاں اولاداں دین دنیا دا علم عطا فرما اے اللہ اچانک حادثات دی موت تو محفوظ فرما اے اللہ موت تو پہلے توبہ دی توفیق عطا فرما اے اللہ موذی بیماریاں تو محفوظ فرما اے اللہ بری موت تو محفوظ فرما اے اللہ ایکسیڈنٹ دی موت تو محفوظ فرما اللہم انا نسألک فعل الخیرات و ترک المنکرات و حب المساکین اے اللہ جتنے ساتھی بے روزگار نے اے اللہ اپنی رحمت نہ سب نو اچھا روزگار عطا فرما اے اللہ جتنے بھی انسان رزق دے معاملات دی وجہ تو پریشان نے اے اللہ انہاں واسطے آسانیاں پیدا فرما اے اللہ جتنے ساتھی اپنی اولاداں دے معاملات دی وجہ تو پریشان نے اولاداں دے رشتیاں تو پریشان نے اے اللہ اپنی رحمت نہ آسانیاں پیدا فرما اللہم اکفناہم بما شئتا اللہم انت الغنی ونحن الفقراء اللہم انت الغنی ونحن الفقراء اللہم انت القوی ونحن الضعفاء اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزي الدنیا وعذاب الآخرہ ربنا تقبل منا دعاءنا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وآل بیتی اجمعین برحمتک یا ارحم الراحمین.